میرے نبی آباد وال جا رہے جھاڑی دے پیچھے جا کے ویکھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی او دا پیر پھندے جے پھسے آئے نالے ہرنی پیر والی اشارہ کر دیئے نالے عرض کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے فرما کیوں بھی پکارنی ہے عرض کر دیا کملی والے آؤ ایک یہودی نے پھندا لگایا آج دل گزرے پھنس کے بیٹھی آؤ کملی والے آؤ آزادی دے دے فرمایا میں بھی آزاد کر دے یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیا کملی والے آؤ اور سامنے پہاڑ او دے وچ غار او دے چھ میرے دو چھوٹے چھوٹے بچے نہیں آج دل گزرے بچے ماں دا دودھ نہیں